سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا شانہ پاون والا شانہ پاون والا رات ماشاءاللہ 12:15 دا ٹائم ہو گیا ہے جڑا بندہ بیدار ہے تے رات اس حصے تک بیٹھا ہے اللہ میں دعا کرنا تیری محبت لے کے بیٹھے نے جڑا بندہ سونے انداز نال دوویں ہاتھ چاہ کے سبحان اللہ سناوے تے خواب وچ نبی دا زیارت ہو جاوے شانہ پاون والا شانہ پاون والا شانہ پاون والا شانہ پاون والا مسکین لاچارانو سین نال لگاون والا شانہ پاون والا شانہ پاون والا شانہ پاون والا شانہ پاون والا آمین تیرے گھر وچ ویکھیا جدا ایک چن چڑھدا جدا ایک چن چڑھدا حجر شجر جنوں دین سلامی جدا چن وی کلمہ پڑھدا جدا چن وی کلمہ پڑھدا ظلمات دیاں راتاں وچ او چانن لاون والا شانہ پاون والا شانہ پاون والا شانہ پاون والا شانہ پاون والا جسنو یتیم سمجھ کے چھڑ گئی سی ہر دائی چھڑ گئی سی ہر دائی اس یتیم محمد نو جدو ساتھیاں لے کے آئی جدو ساتھیاں لے کے آئی
ڈاچی دیاں بدلیاں ٹورا ڈاچی دیاں بدلیاں ٹورا ٹورا بدلاون والا شانہ پاون والا شانہ پاون والا شانہ پاون والا شانہ پاون والا انگلی اٹھاوے بیدار ہونے پتہ لگ جاوے کہ نبی دے معجزے سنائے نے تے تسی کس محبت نال دادی تھکنا نہیں ہے اخیر چنگی کرو انگلی اٹھاوے چن ٹوٹ جاوے انگلی اٹھاوے چن ٹوٹ جاوے شجر بھی چل کے آوے شجر بھی چل کے آوے لب جا پر دی ہانڈی وچ پاوے 1400 رج کھاوے 1400 رج کھاوے یارا لئی انگلا چو چشمے پانی دے چلاون والا شانہ پاون والا شانہ پاون والا اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو سارے آنو مسلمان بنایا اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے امام اعظم قائد اعظم خطیب اعظم مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا پیارے بھائیو تقریباً 12:30 بجے دے نیڑے ٹائم آگیا ہے تے وہ سیانے آنن بھائی جدو گھڑی دے 12 بجے تے بندے دیوی ہاتھ چاہ کے دسو کھاں کہ کھندے 12 بجے ہوئے ماشاءاللہ تو سارے ہوشیار بیٹھے ماشاءاللہ اللہ تنو برکت دے میرا دل کردہ ہے کہ جنہ ٹیکاں لائیاں ہوئیاں بابیاں چھٹی ہے تے جوان تھوڑے اگاں ہو جاؤ اللہ تنو برکت دے اللہ تنو طاقت دے ماشاءاللہ بابیاں نو اجازت ٹیک دی جوان اگاں ہوئن تھوڑا جاپا ماحول بڑھا بھی ہے تاکہ پتہ لگ گئے ایک باری محبت نہ مسکرا کے پڑھو کا سبحان اللہ یا اللہ جڑا ٹیک چھڑ دے وے میرے فقیر دی ریکویسٹ مان کے انہوں خواب اچھ نبی دی زیارت نصیب فرما دے اللہ جنہ حجے بھی ٹیک نہیں چھڑی بھئی بلوچ کوئی وڈی دعا کرے مرنا تا اللہ صاحب نے ہے جدو مریے سانو عذاب قبر تو محفوظ فرما دے اللہ جنہ حجے بھی ٹیک نہیں چھڑی کہ بلوچ اس تو بھی وڈی دعا کرے تے میں دعاواں آج کمال دینیاں دے وڈیاں ساریاں دینیاں اللہ اونا بھائیاں نو میدان محشر دے اندر بڑی گرمی ہوئے گی اللہ محبوب دے ہتھو آزے کا سردہ پانی پینا نصیب فرما پیارے بھائیو میں بڑا سونا موضوع انتخاب کر کے آیا تو اٹھے واسطے موضوع سناما ناڑے خشا تو فوراں بعد لیکن کوئی نہیں جی میں نصیب آہاتا میری مغرب تو فوراں بعد تقریر جی میں ہوندہ ہو ہے جی میں رب چاہ بس رب دی مرضی ہے میں آئی کہ میری 12:30 بجے تقریر ہونی آئی تسی ماشاءاللہ بڑی محبت نال ذوق نال میرے نوجوان بھائی سجاول بھائی دعود بھائی بابر مہمار صاحب دیگر احباب کاشف بھائی خلاص صاحب تے اپنی رحمتاں اور برکتاں دے نزول فرمائے پیارے بھائیو میں آج سونے نبی محمد پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا حلیہ مبارک بیان کرنا چاہتا مختصر لفظاں دساں تے دسنا چاہنا جے تواڈا ساتھ ہو سی میرے نال نبی دے سر تو لے کے دے پیراں دے ناخنا تک دسنا ہے کہ میرے سونے نبی محمد کی میں دیا اے حلیہ مبارک بیان کرنے دا میں ارادہ کیوں رکھی ہے کی وجہ ہے اے حلیہ مبارک میں کیوں سنا رہے ہیں پہلی وجہ یہ ہے کہ لوگ آدھے بھئی وہابی نبی نو اپنے وڈے بھیرا جنہ سمجھ دینے تے وڈے بھیرا طرح سمجھ دینے میں آنا یارا
نفرت دی اینوں کو تار کے تے پیار دا چشمہ لا کے ساڑی مسجد چاہ ساڑی محفل چاہ ساڑے پروگرام چاہ ساڑی بزم چاہ ساتھو سونے نبی محمد پاک دا حسن سون خسی دسیے کہ میرے سونے نبی محمد پاک دا حلیہ مبارک میں دائے تے مڑ چیلنج کر کے جاوی ہے کہ جی میں اہل حدیثاں دے فرزند سونے نبی دا حسن بیان کر سکدن ایویں کوئی بیان کر سکدا نہیں۔ دوسری وجہ میرے سونے رب نے میرے سونے نبی محمد پاک نو ایڈا سونا بنایا، ایڈا جمیل بنایا، ایڈا خوبصورت بنایا کہ جنت چلا ہر او شے بندے نو عطا کرے گا جڑی سب تو ال ہے، لیکن جنت چوی میرے سونے نبی محمد ورگا کوئی سونا ہوئے گا نہیں۔ تیسری وجہ میں کوئی بندہ آکے آنکھ دیندہ ہے کہ رات میں ستا تو میں نو خواب ہے جو سونے نبی محمد پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت ہو گئی ہے تے میں حلیہ مبارک سونے دا دساں کہ میرے نبی کیویں دے آن ایک ایک چیز دا پتہ لگے کہ نبی دے وال کیویں دے، زلفاں کیویں دیاں، سار کیویں دا، سینہ کیویں دا، پسینہ کیویں دا، کرینہ کیویں دا، خدینہ کیویں دا، مدینہ کیویں دا، ایک ایک شہدہ نکھیڑا کر کے دساں تاکہ اس بندے نو ازما سکیے کہ سچ بول رہے ہے کہ جھوٹ بول دا پہ سانو نبی دے حلیہ مبارک دا علم ہوئے۔ تے چوتھی وجہ ہے کہ سانو ہون ایس ٹائم خواب تو علاوہ سونے نبی محمد پاک دی زیارت نہیں ہو سکتی۔ زیارت ہوئے گی تے جنت چ ہوئے گی، زیارت ہوئے گی تے میدان محشر چ ہوئے گی۔ اسی چنگے اعمال کریے، چنگیاں نیکیاں کریے، اعمال صالح کریے تاکہ سونے نبی محمد پاک دا دیدار ہو جائے، نبی دا دیدار ہو جائے۔ دعا کرو کہ اللہ میں نو حق پک سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ سن کے سنا کے سانو سب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ تسی محبت دے نال سبحان اللہ پڑھو، میں سونے رب دا سونا قرآن پڑھو۔ ہون چلانی ہے تقریر تساں 12 بجے تو بعد تے تھوڑا جتنا کہ ذوق ہونا ہے انہا ٹائم ہی لگنا ہے، 10 منٹ دا ذوق نے تے انہا کی لگے گا۔ ہر سال میں انہا تے ایڈی ٹینشن نہیں ہے کہ میں نو تقریر واہ ساری آئی ہوئے تے ساری سنا کے جانی ہے، تھوڑا ذوق کرانا ہے تے اتنی ہے کہ انشاءاللہ تقریر ہونی ہے۔ پیشہ میں تقریر کر کے آ رہے ہیں 531 دے اندر تے صبح جمعہ بھی پڑھانا ہے تے مڑگلے پروگرام محبت دے نال سبحان اللہ پڑھو، میں سونے رب دا سونا قرآن پڑھو۔ إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا إلى الله بإذنه وسراجا منيرا میرا سونا نبی محمد پاک سراج منیرا ہے، سراج منیرا، سراج منیرا دمانا روشن چراغ ہے۔ میرے سونے نبی محمد پاک روشن چراغ بن کے آئے نے، ایک اسمانہ دا روشن چراغ ہے جنہوں عربی دی اندر سراج و حاجاں دینے، اردو دی اندر انہوں سورجاں دینے۔ یارو جدو سورج نہیں ہوندہ ادو دنیا تے خنیرہ ہوندے، جدو سورج آویندے ادو خنیرے مک جاندے نے۔ جدو میرے سونے نبی محمد دنیا تے نہیں آن ادو دنیا تے جہالت دا خنیرہ سی، جدو میرے سونے نبی محمد آگئے نے ادو جہالتہ دے خنیرے مک گئے نے، گناہ دے خنیرے مک گئے نے، بدیاں دے خنیرے مک گئے نے۔ یارو ایک جملہ دیکھ جانا ہے
تیرے دل دے حوالے کر کے جانا ہے تیرے سوچ دے حوالے کر کے جانا ہے تیرے ذوق دے حوالے کر کے جانا ہے تیرے دل دے حوالے کر کے جانا ہے پتہ نہیں اس جملے دے استقبال کی میں کرے گا یارو جدو سورج ہمدا ہے سورج دی کرنا پاؤں دیاں نے ساڑیاں فصلہ ٹھیکوں دیاں نے جدو محمد کریم دے علم دا سورج پاؤں دا ہے تے ساڑیاں نسلہ ٹھیکوں دیاں نے میرے سونے نبی محمد پاک دے جدو علم دا سورج پاؤں دا ہے تے ساڑیاں نسلہ ٹھیکوں دیاں نے جڑے راہ دنان اور رہبر بن گئے نے جڑے استا دے لٹھیرے آن استا کرنالے بن گئے نے جڑے دیاں نو زندہ درگور کر دیان دیاں دے سران تے چادرہ کرامانالے بن گئے نے یارو آج سونا بندہ ویکھ لویتے گناہ کرنو دل کریں دے لیکن رب نے میرے سونے نبی محمد پاک نو ایڈا سونا بنایا جڑا ویندا ہے او ویندا ہی رہندا ہے جڑا تکدا ہے او تکدا ہی رہندا ہے جڑا ڈیندا ہے او ڈیندا ہی رہندا ہے آج میں 223 فوجیاں دے اندر بھائیاں دا پیار لے کے آیا بھائیاں دی محبت لے کے آیا بھائیاں دی دل لگی لے کے آیا سونے نبی محمد پاک دا حلیہ مبارک تیری خدمت دی اندر پیش کرنا ہے یارو جدو بندے دی نظر پاؤندی ہے تے سب تو پہلے دے قد تے نظر جاندی ہے قد تے نظر جاندی ہے کہ بندے دا قد کیڑا ہے بندے دا قد کیویں ہے میرے سونے نبی محمد پاک دے بارے میرے نبی نے صحابہ کرام بیان کریں دین سونے نبی محمد پاک نہ زیادہ لمبے قد والے آن تے نہ زیادہ چھوٹے قد والے آن بلکہ سونے نبی محمد پاک درمیانے قد والے آن کچھ لوگ میں ہوندے نے انہاں دی بھاور نکی نکی پاؤندی ہے ہاں قد صحیح ہوندا ہے لیکن بھاور نکی نکی پاؤندی ہے کہ میں اس بندے دا قد چھوٹا ہے لیکن میرے سونے نبی دے محمد پاک دے قد مبارک لے جیسے بندے دی نظر جاندی ہے سونے لگ دیا جی میں لمبے قد والے نے اللہ نے بڑا سونا قد عطا فرمایا ہاں جڑا قد اکھیاں نو بھا جاوے تے دل بصیرہ فرما جاوے یارا قد تو بعد بندے دا سر کھویں دا سر مبارک کھویں دا میرے سونے نبی محمد پاک دا سر مبارک بھارے سر والے سر دی ہڈیاں مضبوط آن بھارا سر سرداران دا چھوٹے سر والے نہیں آن بلکہ میرے سونے نبی محمد پاک بھارے سر والے آن تے سونے سر دے ہوتے رب نے سونیاں زلفاں دے وال سجائے نے رب نے سونے وال سجائے نے میرے سونے نبی محمد پاک دے سونیاں زلفاں میرے سونے نبی محمد پاک دے سونے وال صحابہ کرام بیان کریں دینے نہ میرے سونے نبی محمد پاک دے زیادہ کھنگرے آلے والا تے نہ میرے نبی دے سدھے والا بلکہ درمیانے والا تے والا نو کنڈل پہ جاتا سی میرے سونے نبی محمد پاک دے سونے وال تے میرے نبی دیاں سونیاں زلفاں ہونا بڑی توجہ دی ضرورت ہے خصوصاً جوانہ توجہ کرنی ہے میرے نبی نے وال کیویں دے رکھے ہویاں میرے نبی نے زلفاں کیویں دے رکھیاں ہویاں میرے نبی نے وال مبارک کیویں دے رکھے ہویاں چار طریقیاں دے نال میرے سونے نبی محمد پاک نے وال رکھے نے پہلا طریقہ اے دو کنا دے درمیان تک میرے سونے نبی محمد پاک نے وال رکھے نے دوسرا طریقہ اے کنا دی لو تک میرے سونے نبی محمد پاک نے اپنے وال رکھے نے تیسرا طریقہ کان دے گردن دے درمیان تک میرے سونے نبی محمد پاک نے وال مبارک تے سونیاں زلفاں رکھیا چوتھا طریقہ میرے سونے نبی محمد پاک نے کدیاں دے مطابق کدیاں دے برابر زلفاں رکھیا کدیاں تو تھلے میرے نبی نے زلفاں نہیں رکھیا آج جن تے گھڑوں پہنچا نبی نڑ پیار
پیار دے دعوے کریں دے نبی نال محبت دے دعوے کریں دے نبی نال دل لگی دے دعوے کریں دے لیکن یارا دویاں گلاں دا دور رہ گئیاں اسی دا وال وی سونے نبی محمد پاک طرح نہ رکھ سکے اسی دا وال وی سونے ورگے نہ رکھ سکے حمام تے جاندا ہے سیلون تے جاندا ہے آندے ون سیڑ کٹ دے نہ ایز بس وال کٹا دے نہ پچھوں نہ اگوں ون سیڑ کٹنگ کرا لیں دے یا حمام والے نو آندے سیڑا دو وال لا دے نہ مگروں وال لانے نے تے نہ اتوں وال کٹنے نے یا ایویں کر دے سیڑا وی لوا لیں دے مگروں وی لوا لیں دے آئی اتے سر دے کہ چھتا جا سڑ دیں دے میرے سونے نے وال ایویں نہیں رکھے نے تے نہ میرے نبی نے ایویں والا رکھن دا حکم دیتا ہے اوہ اگر نبی نال پیار ہے تے جی میں سونے نبی محمد پاک نے وال رکھے نے اوہ آج دا جوان وال رکھے وان سیڑ میرے نبی دی کٹنگ نہیں ہے بلکہ یہودی تے عیسائیاں دی کٹنگ ہے تو سیڑ میرے نبی دی کٹنگ نہیں ہے بلکہ یہودی تے عیسائیاں تے سکھاں دی کٹنگ ہے میرے نبی نے میں وال نہیں رکھے سونیاں ظلفاں سونے نبی محمد پاک دیا اے ظلفاں دے کن پٹھیاں دے اندر ظلفاں دے چاند وال سونے نبی محمد پاک دے سفید آن تے جدو تیل لاندے آن اے سفید وال بھی چھپ جاندے آن نظر نہیں ہوندے آن اس گل دا پتہ لگیا میرے سونے نبی محمد پاک سر تے تیل بھی لاندے آن تے صحابہ کرام فرماندے نے جدو سر تے محبوب نے تیل نہیں لایا ہوندا سی تے وال سر دے میں چمک دے آن جی میں سر وچ چاندی چمک دی پئی ہے جی میں سر مبارک دے وچ چاندی چمک دی پئی ہے پتہ لگیا میرے سونے نبی محمد پاک کس وقت کچھ وقت تک تیل نہیں ملاندے آن تو گلاں دا علم ہویا چاند وال میرے سونے نبی محمد پاک دے کن پٹھیاں دے اندر سفید آن تے چاند وال آئے چین دے اندر میرے سونے نبی محمد پاک دے سفید آن تے میرے نبی سر دے وال واندے کیویں آن پڑے تے دسیاں کہ رکھے کیویں ہوئے آن ہن دسیاں کہ میرے نبی واندے کیویں آن درمیان دے وچوں میرے سونے نبی محمد پاک مانگ کڑ دے آن چیر کڑ دے آن سیمن کڑ دے آن واہ جناب سیڑ تو نہیں کڑ دے آن بلکہ درمیان دے وچوں میرے سونے نبی محمد پاک چیر کڑ دے آن روایت سنانی ہے سونے نبی دا فرمان سنانا ہے دل ٹھر جانا ہے پتہ نہیں تیرے دل دیکھی بیتے گی اور جدو میں تو روایت پڑھی ہے میرا دل ٹھر گیا کہ رب نے میرے سونے محمد نو کے ڈر سونا بنایا ہے روایت سنانی ہے جے مٹھڑی نے سبحان اللہ سنا دے ویدہ دو میں ہاتھ چاہ کے سبحان اللہ سنا دے ہائے ہائے میرے پیارے بھائیوں کریے کہ ٹائم بڑا لیٹ ملے اے تا موضوع جاگ دیا سننا ہے تو ان بندے آدھے سبحان اللہ سن بھی رہن تے سون بھی رہن تو میں کہا ماشاءاللہ کر دے بیٹھ اللہ تو اٹھے تے برکتہ تے رحمتہ تے نزول کرے میرے صحابہ کرام فرماندے نے جدو سونے نبی محمد پاک درمیان وچوں مانگ کڑ دیا چیر کڑ دیا تے سر دا چمڑا نظر آندے سر دی جلد نظر آندی ہے اے سر دے وچوں جدو مانگ کڑ دیا تے نوری لاٹ سر دے وچوں نکل دیا اے لگدا ہے جی میں سر دے وچوں نور دیاں لاٹاں نکل دیاں پئیاں نے جنہاں دی چمکاں دے نال لوگاں دے دل تے لوگاں دیاں اکھاں جناب خوش نصیب ہو جاندیاں میرے سونے نبی محمد پاک دے سونے وال تے سونیاں زلفاں داڑھی تے سر دے والاں دے اندر زرد رنگ دی میرے سونے نبی محمد پاک خوشبو استعمال کر دیاں جدوں زرد رنگ دی خوشبو استعمال کر دیاں تے سفید والاں دا رنگ زرد ہو جاندا سی تے صحابہ کرام نے ایویں لگدا ہے جویں کالیاں زلفاں دے وچ رب نے سونے دیاں تاراں جڑ دتیاں نے جویں سونے دیاں تاراں جڑ دتیاں نے جویں گول دیاں تاراں جڑ دتیاں نے سونے نبی محمد پاک دیاں سونیاں زلفاں حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا بیان کریں دیاں آدیاں نے میرے کول سونے نبی محمد پاک دے زلفاں دے چند والاں تے اپنے کول میں محفوظ
معصوم کیتے ہویا تے پانی جو بھگو کے رکھے ہویا کوئی عورت ہوندی ہے آدھی میرے بیٹے نو بخار ہے میرے لفتے جگر نو بخار ہے میرے فرزند نو بخار ہے آدھی ہے جدو ایک گل کریں دی آئی سونے دے جڑے ظلفان دے وار میرے کڑ برتن جب پائے ہوندے آن میں انہا والا نو پانی جو گھما گے نبی دے ظلفان نو پانی جو گھما گے اسے بچے نو پلا دیں دی آئی دے اللہ بیمار بچے نو شفا دا فرما دیں دازی اللہ بیمار بچوں کو شفا دا فرما دیتا سی سونے دیا سونیاں زلفاں او زلفاں مدنی دیا بلوچ آج بھی تھک دے تے عوام نے بھی تھکان دے 100% سبحان اللہ پوری کرتے گل ٹوریاں نہیں تا بریک لا بھی ہے ہر ساری تو اڈے کھڑونا تے حاضری پیش کرنا 12:30 بجے تو ٹائم اٹھتے ہو گئے سبحان اللہ پوری کرو تے کلام سناما تے نبی دا حلیہ سناما تیرا دل مننے تے تا سنانا ہے او زلفاں مدنی دیاں ماشاءاللہ نہیں آدھیا 50% ہوئی ہے 50% آدھیا پوری کرو تاکہ جبدے توڑی جان چھڑ دے ماں او زلفاں مدنی دیاں پچھلا محلہ ادھوں میں پچھلا محلہ بولے دیتا پوری ہونی ہے اور 80% ہو گئی ہے او زلفاں مدنی دیاں او زلفاں مدنی اتھرانا بس نہیں کرنی او زلفاں مدنی دیاں او زلفاں مدنی دیاں اینا زلفاں دی بکری شان کھل جاوین تے نازل ہوندے قرآن زلفاں مدنی دیاں او زلفاں مدنی دیاں او زلفاں مدنی دیاں ایلا زلفاں دا جیڑا چیرے ایلا زلفاں دا جیڑا چیرے ایلا زلفاں دا جیڑا چیرے ہویا سارا جگ اس دا اسیر زلفاں مدنی دیاں او زلفاں بیدار نہیں ہو او زلفاں مدنی دیاں او زلفاں مدنی دیاں اینا زلفاں دی بکری شان کھل جاوین تے نازل ہوندے قرآن زلفاں مدنی دیاں اینا زلفاں تے جیڑی پاگ ہے اینا زلفاں تے جیڑی پاگ ہے سوا لاکھ نبیاں دی لاج ہے زلفاں مدنی دیاں اینا زلفاں دی بکری شان کھل جاوین تے نازل ہوندے قرآن زلفاں مدنی دیاں ہن خاموش نہیں رہنا جنہ گوڑے پھتے ہوئے نے گوڑے چھٹو جملہ بڑا کمال دا او ایلا زلفاں تمہیں جندوارا کندہ دل کردہ جے نبی دی زلفاں لبڑتے جن دیوار دے بھی ہے ایلا زلفاں تمہیں جندوارا ایلا زلفاں تمہیں جندوارا حسنین دیال مہارا زلفاں مدنی دیاں او زلفاں مدنی دیاں او زلفاں مدنی دیاں اینا زلفاں دی بکری شان کھل جاوین تے نازل ہوندے قرآن زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں میرے سونے نبی محمد پاک دیاں سوڑیاں زلفاں تو بعد سارا مبارک تو بعد میرے سونے نبی محمد پاک دی سونی پیشانی دا نمبر آیا میرے نبی دے پیشانی دا مت مبارک دا نمبر آیا سونا نبی دا سونا متا چڑا تے چگرے مت آنے آن کھندا پیشانی آنے آن سونے نبی دی خامدار پیشانی آئی چوڑی تے سونی تے چگری پیشانی آئی سونے نبی محمد پاک دا چوڑا متا مبارک آئی دے توجہ کریں توجہ کریں میرے صحابہ کرام
فرماندے نے جدو سونے نبی محمد پاک نو پشانی دے پسینہ ہوندا سی جدو پسینہ ہوندا سی میرے سونے نبی محمد پاک دی سونی خوبصورت چٹی پشانی دے جدو پسینہ ہوندا سی دے میں لگدا ہے جویں سفید موتی اتر دے پے جویں سفید موتیاں دا نزول ہو رہے جویں سفید موتی لاندے پے نے سونے نبی محمد پاک دیاں سونیاں زلفاں سونے میرا نبی دا پسینہ پسینہ ملا جواب تے پشانی ملا جواب پسینے دے جڑے قطرے نے یارو پسینہ ملا جواب پسینہ نہیں ہے اج سنی دے پسینے جو بدبو آوے وہابی دے پسینے جو بدبو آوے تو بندی دے پسینے جو بدبو آوے شیعہ دے پسینے جو بدبو آوے ڈاکٹر دے پسینے جو بدبو آوے کاری دے پسینے جو بدبو آوے مفتی دے پسینے جو بدبو آوے چھوٹے بڑے امیر غریب دے پسینے جو بدبو آوے لیکن رب نے میرے سونے نبی محمد پاک دا پسینہ خوشبودار بنا دیتا ہے میرے سونے نبی محمد پاک دا سونا پسینہ میرے نبی پاک دا آلہ پسینہ آئین دو پیر دے وقت میرے سونے نبی محمد پاک اللہ فرما رہے نے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ روایت کریں دینے یارا مکمل توجہ دی ضرورت ہے ای دو ناوے اکھ جا اکھ پاک گل سن تاکہ میری گل دی دنوں مکمل دہن دے سمجھ آوے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کریں دینے میرے سونے نبی محمد پاک دو پیر دے وقت درہ فرما رہے نے میری امی سلے نبی دی پھپو جان میرے نبی دے سرانے بیٹھی آئی ہے تے آئی میرے نبی لو پسینہ آئے ہوئے تے نبی دے پسینے نو نہ چوڑ کے کچھ دی شیشیاں جے پا رہی ہے اتر دی شیشیاں جے پا رہی ہے آئی جو میرے نبی دی آنکھ کھلنی تے آدھے نے او پھپو جان ایک بھی کرنی ہے پھپو جانا دیانے حضرت سلیم رضی اللہ تعالیٰ عنہ دیانے سونے ہو اے پسینہ نہ چوڑ گئے اپنے بچیاں دی خوشبوئے جراڑا دی پئیاں میکس کر دی پئیاں اوندے جو تحلیل کر دی پئیاں اوندے جو جمع کر دی پئیاں جدو توڑا پسینہ میرے بچے بازار جلا کے ٹر دینے تے لوگ آندے نے خوشبو کیسے ملک دو آئی ہے خوشبو کڑی ملک دو آئی ہے میرے سونے نبی محمد پاک دا پسینہ خوشبو دارے بیدارے تے دل راضی کنا کہ بس کر دے بھی ہے بس کر دے بھی ہے جواب نہیں حضور دا جواب رہن دے کونہ دے وابی نبی دا حسنی بیان کر دے میں کھنیڑے میں دا گلی مکا دیتی ہے کہ دنیا جو نبی دا جواب کوئی نہیں ہے جواب نہیں حضور دا جواب رہن دے جواب نہیں حضور دا جواب رہن دے جواب نہیں حضور دا جواب رہن دے لا جواب لو تو لا جواب رہن دے جواب نہیں حضور دا جواب رہن دے نگینے دی بات لا خزینے دی بات کر جلیا حضور دے پسینے دی بات کر او جلیا حضور دے پسینے دی بات کر چھوڑ پرا بیدار ہوئی او چھوڑ پرا ذکر گلاب رہن دے او چھوڑ پرا ذکر گلاب رہن دے لا جواب لو تو لا جواب رہن دے جواب نہیں حضور دا جواب رہن دے جواب رہن دے
شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا میرے سونے نبی محمد پاک دی پشانی دو بعد میرے نبی دے ابرو آئے برو دا نمبر آیا بھر بٹیاں دا نمبر آیا بھمیں دا نمبر آیا میرے سونے نبی دے بھمیں آئے برو کمیں دیان بھمیں کمیں دیان ابرو کمیں دیان بریک میرے نبی دے ابرو نے زیادہ وال بھمیں جنین اینا بھر بٹیاں جو زیادہ وال نہیں بلکہ تھوڑے وال تے لمے میرے سونے نبی محمد پاک دے بھر بٹے دے آئے برو آئے درمیان دے میں جو بڑا خوبصورت خلاہا درمیان جوال نہیں آج بیوٹی پارلر دے جاگے آج سیلون دے جاگے آدھے میرے بربٹے بریک کر دے میرے بربٹے گھنے نے لیکن رب نے میرے سونے نبی محمد پاک نو ایڈا سونا بنایا کہ اللہ لوئی میرے سونے نبی دے بریک اے بروان بریک اے بروان آدھے تو درمیان جو دھاگا مار دے تاکہ خلاہ بن جاوے اور رب نے میرے نبی نو ایڈا سونا بنایا ہے کہ اللہ نے خلا رکھ دیتا ہے ابرو دے اندر لمے سونے تیر دے درہ میرے سونے نبی محمد پاک دے ابرو دے درمیان دے ویج سونے نبی محمد پاک دے کناڑ جدو غصہ دے ناڑ پھلوں دیئے دے ابرو میرے سونے نبی محمد پاک دے حرکت کریں دینے آئی برو دو بعد میرے نبی دیاں سونیاں پلکان دا نمبر آیا میرے نبی دیاں پلکان کی میرے نبی دیاں لمیاں دے گھڑیاں پلکاں میرے سونے نبی محمد پاک دیاں آج مسنوئی جاگے ماڈل تے سونا دی سناز دے اپنیاں مسنوئی پلکاں لما دینے تے لمیاں پلکاں لما دینے اللہ نے میرے سونے نبی محمد پاک دیاں گھڑیاں تے لمیاں پلکاں تے مڑیاں ہویاں پلکاں بڑھائیاں ہویاں آنا مڑیاں ہویاں پلکاں یارو مڑیاں ہویاں تے گھڑیاں پلکاں بڑیاں سونیاں لگ دیاں نے پلکاں دو بعد میرے سونے نبی محمد پاک دی سونی آنکھ دا نمبر آیا جیسا آنکھ دا مول نہیں ہے جیسا آنکھ دا جوڑ نہیں ہے میرے سونے نبی محمد پاک دی سونی آنکھا موٹیاں موٹیاں تے لمیاں چیرویاں میرے سونے نبی محمد پاک دی آنکھیاں تے آنکھ دا جڑا سفید سائے ان دے اندر سرخ رنگ دے ڈورے نے سرخ رنگ دیاں تارا نے سرخ رنگ دے ڈورے نے جڑا ویندہ او ویندہ ہی رہ جاندہ جڑا ڈیندہ او ڈیندہ ہی رہ جاندہ جڑا تکدہ او تکدہ ہی رہ جاندہ میرے سونے نبی محمد پاک دیاں سونیاں آگا صحابہ کرام فرماندے نے رب نے میرے نبی دیاں اکھاں ایویں بنائیاں نے کہ سرمے دی لوڑی نہیں پاؤندی آئی رب نے آپ پہ ہی سرما پایا ہویا سی میرے نبی دیاں سرمے لیاں تے سونیاں میرے سونے دیاں اکھاں کر حسنیتا میرے آقا نو سارے جگ تو حسین بڑا چھڑیا کر حسن عطا میرے آقا نو سارے جگ تو حسین بڑا چھڑیا کر حسن عطا میرے آقا نو سارے جگ تو حسین بڑا چھڑیا چمک چغیر تلاٹ نورانی ہے سونا مکھڑا تے آنکھ سلطانی ہے میں ایڈا مٹھا عنوان بیان کرا تے وابیو جو دوے پاسے بیان کردانے آئے کار بھی ہونی آئی تو سبحان اللہ بھی ہونی آئے آئے کر نہ کرو جو نصیبہ چوئی ڈھینا ہے سبحان اللہ تا پڑھ دے رہو دل ٹھردہ پہ کہ کوئی نہ اوہ موضوع کوڑا بیان کران دے موڑتا ہے میں سیریس ہو کے باؤ حسن مصطفیٰ حلیہ مبارک نبی دا بیان کردہ پہ ہمیں دے موڑا ہی نے بیٹھے نے جی میں دوزو کو توڑے سامنے لے آن دی کھڑا بھلا پڑھو کہ ایک باری مسکرا کے سبحان اللہ
یارہ دو جملے پڑھنے نے، ایک جملہ تو اڈا دے، ایک جملہ میرا ساتھ دے ہوگے، مقابلہ لڑو گے، چلو پہلا جملہ تو اڈا دے، دوہا جملہ تو اڈا، امتحان لے لینی ہے تے مقابلہ کرا لینی ہے۔ کار حسن عطا میرے آقا نو، سارے جگ تو حسین بڑا جھڑیا۔ تو اڈا جملہ ہے، چمک چغر دلاٹ نورانی ہے، سونا مکڑا تے آنکھ سلطانی ہے، اندی آنکھ وچ آنکھ وچ آنکھ وچ آنکھ وچ لوڑنی سرمے دی، رب آپے سرما پا چھڑیا۔ انشاءاللہ ہر جازو اینا دوچی پڑھے آ دیا۔ کار حسن عطا میرے آقا نو، سارے جگ تو حسین بڑا جھڑیا۔ سونی بلیاں نے میری جناب دیا، سونی بلیاں میری جناب دیا، جن پتیاں نے سرخ گلاب دیا۔ پڑھو، سونی بلیاں نے میری جناب دیا، جن پتیاں نے سرخ گلاب دیا۔ سن بلیاں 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 کھول دا جس ویلے، سونا بلیاں نو کھول دا جس ویلے، ہر پاسے چانن لا چھڑیا۔ کار حسن عطا میرے آقا نو، سارے جگ تو حسین بڑا جھڑیا۔ میرے سونے نبی محمد پاک دیا اکھاں دو بار، میرے نبی دے ناک مبارک میں دا ناک مبارک، سونے نبی محمد پاک دا برید لمحہ ناکا، تے ناکا دیوں تک نوری لاڈ، جڑی لاڈ بندہ ویندہ دے پہ جان جاندہ ہے، اللہ دا سچا نبی ہے، اللہ دا سچا رسول ہے، اللہ دا سچا پیغمبر ہے۔ میرے سونے نبی محمد پاک ہجرت مکہ فرما گئے، ہجرت مدینہ چلے گئے نے، مکہ چھڑ کے مدینہ چلے گئے نے۔ مدینہ دے اندر سارے لوگ بیٹھے ہوئے نے، یہودی بھی نے، عیسائی بھی نے، مسلمان بھی نے، مہاجرین بھی نے، انصار بھی نے۔ یہودیاں دے بڑا وڈا عالم ہے جن دا نام عبداللہ بن سلام ہے، آدھے جامع دزی انی پائی پائی بڑی ہو پائی ہوئی ہے، انی آواز بڑی ہے تے ہوائیں انی بڑی پیاری ہے۔ آدھے نے کہ مسلمانہ دا نبی جڑا ہے او اللہ دا آخری نبی بن کے آیا ہے، ویکا دا سیو نبی کیویں دا ہے۔ میرے سونے نبی محمد پاک اے لوگاں دے جمع غفیر تشریف فرمانے، ڈھیروں تعداد دے اندر لوگ تشریف فرمانے، تے عبداللہ بن سلام دی نظر پئی ہے، جنہوں تورات زبانی یاد ہے، جنہوں انجیل زبانی یاد ہے، جنہوں زبور زبانی یاد ہے۔ جدو میرے سونے نبی محمد پاک دے نظر پئی ہے، آدھے پتہ لگ گیا ہے، جے چیرے لوگے کے فیصلہ کرا دے، ایو اللہ دا سچا نبی تے رسول ہے۔ جے چیرے لوگے کے فیصلہ کرا، ایو اللہ دا سچا نبی دا سچا رسول دا سچا پیغمبر ہے۔ ہن ایندی دعوت سنی دعوت کی ہے، میرے سونے نبی محمد پاک دی سونی دعوت کیڑی دعوت ہے؟ یا ایوہ الناس افشوا السلام واطعموا الطعام واصلوا الارحام وصلوا بالليل والناس نيام تدخل الجنة بسلام۔ جدو میرے نبی دی دعوت سنی، میرے نبی دا پیغام سنیا،
آندا ہے جے مکھڑا ویکھیا ہے ادھا داؤ ہی مان گیا سی جدو دعوت سنیے اے دل تسلیم کردہ بے ایو اللہ دا سچا نبی ہے ایو اللہ دا سچا رسول ہے اشہد اللہ الہ الا اللہ میرے سونے نبی محمد پاک دے نگ تو بعد میرے سونے نبی محمد پاک دے سونیا ہوٹاں در بنایا میرے نبی دے ہونٹ مبارک میرے نبی دے سونے ہونٹ گلاب دیاں پتیاں دی طرح گلاب دیاں پکھڑیاں دی طرح میرے سونے نبی محمد پاک دے سونے ہونٹاں ہاں ہاں ہوٹاں تو بعد میرے سونے نبی محمد پاک دے دادا مبارک موتیاں دے طرح سفید رنگ دے چھوٹے چھوٹے میرے سونے نبی محمد پاک دے دند مبارک تے دندہ دے وچوں بڑا خوبصورت خلائے بڑا خوبصورت خلائے صحابہ کرام دے نے جڑے سامنے والے دو دند نے جڑے سامنے والے دو دند نے اللہ دے وچوں ایک باریک جہا سوراخ ہے باریک جہا سوراخ ہے جدوں میرے نبی گفتگو کردے نے جدوں میرے نبی کلام کردے نے جدوں میرے سونے گل بات کردے نے او جدوں منہ کھلدا ہے اونا دو دنداں دے در سوراخ دے وچوں ایک نوری لشکارا نکلدا ہے ایک نوری لاٹ نکلدی ہے ایک نوری چمک نکلدی ہے جنوں ویکھ نظرانوں مسرت مل جاندی ہے دند تو بعد میرے سونے نبی دی سونی زبان میرے سونے دی سونی زبان میرے نبی دی مٹھی کلام میرے نبی دی شیریں زبان ایڈی سونی زبان ہے ایڈا سونا انداز ہے کہ جد بول دینے لوگاں دا دل مو لیندے جد بول دینے دور آنیاں نیڑے کر لیندے جد بول دینے پتھر دل بھی نرم کر دیندے جد بول دینے بگالیاں اپنا کر لیندے سونے نبی دی سونی زبان تے زبان تے میرے نبی دی لعاب بڑھ دیئے لعاب یا اللہ جندہ جوڑی نہیں ہے جندی مثالی نہیں ہے اور یارو دو چیزانے جندے تو لوگ بڑے نفرت کر دینے ایک پسینہ اندے تو لوگ نفرت کر دینے میرے نبی دا پسینہ خشبودار ہے اگے تو نروے سنا دی دیئے تو دوسرے نمبر دے نبی بندہ بندے دی تھوک تو نفرت کر دائے لیکن رب نے میرے نبی دا لعاب مبارک برکت والا بھی بنایا ہے خشبو والا بھی بنایا ہے تو شفا والا بھی بنا دیتا ہے شفا والا لعاب جو سونے علی دی آقت لگ جاوے تے دردہ مک جاوے بولو آپا گل مکاوی ہے جے حضرت علی دی آقت لگے تے دردہ اچھی بولو دردہ جے صدیق دی اڈید لگے تے زہرہ جے عبداللہ بن نتیغ دی لادت لگے تے ٹوٹی لات جوڑ جاندی ہے میرے سنے نبی محمد پاک دا لعاب اللہ او ججا پر دی ہنڈیاں جے پہ جاندی ہے تے آٹے جمک سو جاندی ہے 1400 صحابہ کھا ویندے نے نہ روٹیاں مکھدیاں نے تے نہ بوٹیاں مکھدیاں نے نہ روٹیاں مکدیاں نے تے نہ بوٹیاں مکدیاں نے سونے نبی دی برکت والی لعاب شفا والی لعاب برکت والی لعاب صحابہ کرام بیان کریں نے اسی سفر تے جا رہے ہیں سونے نبی محمد پاک نو ایک پانی دا ڈول پیش کیتا سونے نے ان ڈول نو منہ لایا کلی کیتی اس خون دے اندر جدو میرے نبی نے کلی کیتی ہے کروڑی کیتی ہے منہ دا پانی اس خون میں جسٹے آئے
سیابان نے جدو پانی پیتا ہے ایویں لگتا ہے جی میں کھوئے جو کستوری مکس ہو گئی ہے جی میں کسی نے کھوئے کستوری ڈال دی دی ہے ہاں ہاں لعاب برکت والا بھی ہے لعاب شفا والا بھی ہے میرے سونے نبی محمد دا لعاب بڑا اللہ دے بڑا عظیم ہے سونے نبی دے کان مبارک میرے نبی دے کان کھویں دیان حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کریں دیانے سونیا کالیاں ظلفہ دے اندر دو کان ایویں لگ دینے ایویں سیاہ رات دے وچ دو ستارے چمک دے پہنے دو ستارے چمک دے پہنے سونے نبی محمد پاک دے سونے کان مبارک میرے نبی دے سونا خلیاں مبارک میرے نبی دے سونا بس چہرہ مبارک میرے سونے نبی دے سونے رخسار مبارک میرے سونے نبی دا سونا جسم میرے نبی دا سونا خزانے ہاں ہاں میرے نبی دی داڑی میرے نبی دی سونی بھرمی تے لمبی داڑی آئی نہ آئی تو خط کرن دیا پھران دیا نہ رندہ پھران دیا نہ بشین پھران دیا نہ تلو کھٹیں کران دیا بلکہ مکمل باری دے لمبی دے بھرمی داڑی یڑا سنگا نو کھاجے دین دی آئی میرے سونے نبی محمد پاک دی سونی داڑی کمال ہو گیا کمال لگ دینے چہرے دے میرے سونے نبی محمد پاک دی داڑی پہ بدی داڑی دو بعد میرے سونے نبی محمد پاک دے شانے سونے چوڑے میرے سونے نبی پاک دے پشانے تے اللہ شانے دے پچھلی سے دے رب نے مہر نبوت لاغے ثابت کر دیتا ہے کہ اللہ دے آخری نبی دے آخری رسول آگئے اللہ دے آخری نبی دے آخری رسول آگئے مہر نبوت اللہ دیتی ہے مہر نبوت اللہ دیتی ہے میرے سونے نبی محمد پاک دے زندگی دے آخری لمحات نے آخری گل سناواتے میرا سلام ہے میرے نبی دے زندگی دے آخری لمحات نے آگئے نے سیابہ دے سامنے آگئے نے تیاد نے او میرے یارو او میرے جان سارو او میرے وفادارو توڑے اندر 40 سال گزارے نے دن بھی توڑے گزاریا رات بھی توڑے گزاری صبح بھی توڑے گزاری شام بھی توڑے گزاری خوشیاں بھی توڑے جنیا غمیاں بھی توڑے رہا پھرا بڑھ کے توڑے جنیا ہاں ہاں پیار کر کے توڑے جنیا ہر ٹائم توڑے جنیا تے آج لگتا ہے جی میں میری زندگی دی آخری لمحات شروع ہو گئے جی میں اللہ نو پیارا ہوا یارو توڑے جو زندگی گزاری ہے کہ کوئی غلطی کو تائی ہو گئی ہوئے تے میں نو اللہ واسطے معاف کر دے ہو میں نو اللہ واسطے معاف کر دے ہو جن نے بدلہ لینا ہے کوئی روک ٹوک نہیں ہے محمد ایتھے ہی بدلہ لے لوے ایتھے بدلہ دیتا جائے گا اتھے نیکیاں نہیں دیتیاں جان گیا او ڈاٹے دی عدالت ہے او ڈاٹے دا دربار ہوئے گا او ڈاٹے دا عدل ہوئے گا اتھے عدل ہونا ہے اتھے انصاف ہونا ہے اتھے کھرے دا کھرا ہوئے گا اتھے کھوٹے دا کھوٹا ہوئے گا ہر بندے دے بارے گل دے بارے باز پرس ہوئے گی یارو میں نے اللہ واسطے معاف کر دے ہو کسی نے بدلہ لینے تے میں محمد جان آدھر ہے میں محمد جسم آدھر ہے جنہیں بھی کسی دے نال ظلم کیتے میرے گوڑ بدلہ لے لوے ایک سیابی اٹھے آئے آنے سونے ہو میں تو اٹھے کھڑوں بدلہ لینے میں بدلہ لینے ہاں ہاں انہیں سیابائی کرام بڑے غصے دی نظران دے نال ویندے بڑے غصے دی نظران دے نال ویندے اے کون ہوئے جیڑا ساڑھے نبی تو بدلے لوے ساڑھے نبی نے دا ساڑھے نال کدی ظلم کیتا نہیں ہے ساڑھے نبی نے ساڑھے نال کدی زیادتی کیتی نہیں ہے ساڑھے نبی نے ساڑھے نال کدی کوئی وعدہ کیتا نہیں ہے ساڑھے نبی نے ساڑھے نال کوئی گھٹا کیتا نہیں ہے کہ اسی خندق کھوتی ہے تے ساڑھے نال ساڑھے رسول نے بھی کھوتی ہے کہ اسی پیڑ دے بھوک دے مارے ایک پتر بنے ہیں تو ساڑھے رسول نے 2 پتر بنے ہوئے ہیں آج تک نبی نے ساڑھے نال ظلم دے زیادتی کیتی نہیں ہے آپ پچھے کھاتا سانو پیڑے کھلایا آپ بعد پیتا سانو پیڑے پلایا کون ہوئے جڑا نبی کو بدلے لمنا ہوئے نبی آدھنے او سیابا اندیا لوگ غصے نال ناوے کو ایتھے بدلے دے لما
گا اوتھے بدلے نہیں دیتے جانے اوتھے نیکیاں نہیں دیدیاں جانیاں یارا ظلم کرن تو پہلے سوچ لیا کر ان دی عدالت دے بھی پیش ہونا ہے ان دے کٹیرے دے بھی جمی پیش ہونا ہے ان دے دربار دے بھی جمی حاضری ہونی ہے تے او جدو نیڑے آیا توجہ کری جدو صحابی نیڑے آیا آندے سونے ہو جدو تسا میرے نال زیادتی کیتی آئی ادو میرے تن دے لباس نہیں آ میرے گڑ وچ کمیز نہیں آئی تسی بھی اپنی کمیز اتارو دے میں تاں بدلہ لینا ہے میں تاں بدلہ لینا ہے او جدو صحابہ نے گل سنی ہے تے ڈھائیاں نکل گئیاں لے چیخاں نکل گئیاں لے چلو بدلہ لینا یادوں میں لے لے آئے تینو کمر تو کپڑا اتارن دی کیڑی لوڑ تینو کمر تو کپڑا لہاون دی کیڑی لوڑ میرے سونے نبی دا نہ ڈھال جسم خود تو اٹھ کے آیا بھی نہیں جا رہا سی صحابہ کرام لے کے آیا یارو نبی آنے صحابہ نانا جی میں آکھے گا ہمیں ہوئے گی ہاں ہاں میرے نبی نے کمر تو کپڑا اٹھا لیا میرے نبی نے ڈھوئی تو کپڑا اٹھا لیا میرے نبی نے کمر تو کپڑا اٹھا لیا تے آگے صحابی مگر کھڑا ہو گیا ہے تے یا قدم آیا ہے میرے نبی نو پچھو جپی پال آئی ہے تے مہر نبوت تو ہونڈ رکھ دیتے نے تے چمی جاندہ ہے مہر نبوت بسے لئی جاندہ ہے تے ڈھائیاں نکل گئیاں آنا سونے ہو میں کدے بدلے لینے آن میں کدے توڑے کھڑا بدلے لینے آن میری ماں قربان ہو جاوے سونے آن میرا باپ قربان ہو جاوے سونے آن میری اولاد قربان ہو جاوے سونے آن میری دھیاں قربان ہو جاوے سونے آن میں خود قربان ہو جاوے سونے آن ہزار واری جیت ملے تے ایک واری کر گئے سونے تم کھڑے دوار دیواں بدلہ نہیں لینا سی میں تا توڑی مورے نبوت نو بوسا لینا سی اے تائیں ڈی مشکل کی دیئے تائیں ڈی گلے کی دیئے رب نے میرے نبی دی مورے نبوت نو اے جدہ سجایا ہے کہ لوگ ویخ کے دل نو تسکین دے دیں دینے سونا رب نے بنایا تے بنا کے رب نے اخیر کر دیتی ہے سر تو لے کے پیرہ تک لا جواب تے بے مثال بنایا یارا چھاڑ لڑائی یارا چھاڑ جھگڑا یارا نفرت نہ کر ساڑھے نیڑے آ وہابیاں دے نیڑے آ وہابیاں دے قریب آ وہابیاں دی مسجد چاہ محفل جا تینو دسیے کہ میرے نبی دا سار کھمیں دا تینو دسیے نبی دیاں ظلفاں کھمیں دیاں تینو دسیے نبی دی پشانی کھمیں دی تینو دسیے نبی دے عبرو کھمیں دے تینو دسیے نبی دی آنکھ کھمیں دی تینو دسیے نبی دیاں پلکاں کھمیں دیاں تینو دسیے نبی دا ڈیلہ کھمیں دا تینو دسیے نبی دے کان کھمیں دے تینو دسیے نبی دے رخسار کھمیں دے تینو دسیے نبی دے ناک کھمیں دا تینو دسیے نبی دے ہونٹ کھمیں دے تینو دسیے نبی دے داند کھمیں دے تینو دسیے نبی دی زبان کھمیں دی تینو دسیے نبی دا لعاب کھمیں دا تینو دسیے نبی دے کان کھمیں دے تینو دسیے نبی دی گردن کھمیں دی تینو دسیے نبی دی داڑھی کھمیں دی تینو دسیے نبی دے شانے کھمیں دے تینو دسیے نبی دا سینہ کھمیں دا تینو دسیے نبی دی بغلاں کھمیں دیاں تینو دسیے نبی دی کلائی کھمیں دی تینو دسیے نبی دا ہاتھ کھمیں دا تینو دسیے نبی دی ہتھیلی کھمیں دی تینو دسیے نبی دی اولیاں کھمیں دیاں تینو دسیے نبی دا ناخن کھمیں دے تینو دسیے نبی دا پیٹ کھمیں دا تینو دسیے نبی دی پنڈلی کھمیں دی تینو دسیے نبی دا پیر کھمیں دا تینو دسیے نبی دی ایڑی کھمیں دی تینو دسیے نبی دے پیر دیاں انگلیاں کھمیں دیاں تینو دسیے کیڑی انگلی بڑی آئی تے کتنی انگلیاں چھوٹیاں تینو دسیے نبی دا دہن کھمیں دا تینو دسیے نبی دی ایڑی کھمیں دی تینو دسیے نبی دا پیر کھمیں دا مڑ فیصلہ کرانگا گالے دا ٹاک لا کے جامانگا سونے تے سواگا پھیر کے جامانگا سوا درسا تے سرے دے گڑ آخر تے گل کر کے جامانگا سونے نو رب نے ایویں بڑھایا سر تو لے کے پیرہ دے ناخن تک رب نے میرے سونے نبی محمد پاک نو بے مثال بڑھائے تے لا جواب بڑھائے جی میں نبی نو بڑھایا ایویں کسے نو بڑھایا ختم کر ساریاں گلاں آج ٹائم تھوڑا جتنا حلیہ مبارک بیان ہو گیا ہے
پھر کدی رب نے موقع دیتا تے انشاءاللہ باقی گلاں ہون گیاں اللہ تو دعا ہے جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائی آ فرمایا شاگرد نہیں پوری کرنی اگے ماشاءاللہ سوا ایک ہویا پہ بندے آکھنے پہ مولوی سپیکر پھد لیندا تے چھڈن دا نا ہی نہیں پہ لیندا احسان اللہ نمبردار صاحب خونہ دے والد صاحب فوت ہو گئے دعا کرو کہ اللہ مغفرت فرمائے ندیم صاحب خونہ دے بھی والد مکرم فوت ہو گئے اللہ انہوں نے مغفرت فرمائے احسان ہی آکھے تینوں بول لگی جاگدہ پہ اور جاگدہ پہ ہیں منہ دا کھی پٹیاں دے وچو ستا پہ ہے احسان وہ بھی اللہ بان گیا احسان اللہ ایڈا روڑا کوئی نہیں اچھا ٹھیک ہے میرے بات ٹھیک احسان صاحب دے والد گرامی وفات پا گئے دعا کرو کہ اللہ انہوں نے مغفرت فرمائے جن نہیں پھر انشاءاللہ پھر انشاءاللہ نہیں بس نہیں پھر نہ فرمائش نہ دیئے تو اڈا ووٹ ہے کہ کوئی نہ ایویں کون مننے ایلی ہاتھ چاہ کے سبحان اللہ پڑھو ووٹ تا مننا ہے ایڈی مٹی سبحان اللہ تے نہیں سننے اچھی پڑھو سبحان اللہ ہاتھ چاہ کے پڑھو سبحان اللہ پیڑا باندھ پڑھنا ہے پیڑیاں دو لینا پڑھنیاں تے ویکھنا ہے بے سبحان اللہ پڑھ دے اکھنے جے نہ پڑھی تے فرمائش ہو تھی بریک لگ جانی ہے او جدو جنت ویچ گھر ہو سی بریک لگ جانی نے اچھی کر لو سبحان اللہ او جدو جنت ویچ گھر ہو سی جدو جنت ویچ گھر ہو سی ات سونا منظر ہو سی ات سونا سرور ہو سی دیدار کر سا لکھوار کر سا دیدار کر سا لکھوار کر سا وہ مقابلہ ایک محلہ آئے رہ گیا ایک محلہ آئے رہ گیا آئے محلہ توڑے خطیب صاحب دا آئے محلہ فضرمان بلوچ دا مقابلہ اتھے یہ گل ہوتی ہے او جدو جنت وچ گر غوثی ات سونا سرور غوثی ات سونا منظر غوثی دیدار کر سا لکھوار کر سا تیری خدمت لئی جلت وچ پورا غلمان بھی حسن تو جو بولد جیسے سب تیری امنیاں کھاسن تو جو بولد جیسے سب تیری امنیاں جاسن تختہ تے ٹکا لاکے تختہ تے ٹکا لاکے دودھ وچ گلاسا پتارا بھی تختہ تے ٹکا لاکے دودھ وچ گلاسا پاکے خشبو کستوری لاکے دیدار کر سا لکھوار کر سا دیدار کر میری کارڈ نہیں لگاؤ گے دیدار کر سا لکھوار کر ساری کارڈ کے ہونا چاہیے دا سبحان اللہ دا آخر سوا ایک بجے اڈی سبحان اللہ ملی ہے کمال ہو گیا ریکارڈ کیم کرنا ہے او جدو جنت وچ گھر ہو سی جدو جنت وچ گھر ہو سی ات سونا منظر ہو سی ات سونا سرور ہو سی دیدار کر سا لکھوار کر سا ہیر لال موتی یاقوتا دے زیور رب پہناوے ہے دعا گنہگار بلوچ دی ساری امت جنت جاوے ہے دعا گنہگار بلوچ دی ساری امت جنت جاوے ات وانگ نوابا ٹرنا ات وانگ نوابا ٹرنا ات وانگ نوابا ٹرنا ات کبھی بھی نہیں ہے مرنا دیدار کر سا لکھوار کر سا